شکریہ ادا کرتا جاواں کہ جناب احسان حیدر صاحب، محترم سیف اللہ صاحب، عزیز افضل حیدر صاحب، پرویز احمد صاحب تشریف لے آئے، جی آیا نو، علی خیم صاحب جی آیا نو، اکرام حسین جی آیا نو، اور میں جس پیارے دوست نو ہوں تہاڈے سامنے الاؤس کرن لگا، محترم قاری عبد الرحمان رضوان صاحب دے شاگرد خاص جناب بے محترم محمد عمران دامن صاحب، علی عمران دامن صاحب جناب کی بھرپور تعریفوں کے تشریف لندن، علی عمران دامن صاحب چک 206 حمی پور۔ استاد شورا کرام، جملہ سائمین، بندہ ناچیز دی طرف، السلام علیکم۔ اس گل دی بڑی خوشی ہے کہ میں جائے ناقص عقل شخص نو بزم عابد تمیمی صاحب نال اٹیچ ہون دی سعادت حاصل ہوئی ہے، اور اج اس تو وڈی خوشی ہے کہ استاد شورا کرام دے سامنے مینوں اپنا سبق سنان دا موقع ملیا ہے۔ دو منٹ دی تکلیف تے دعا۔ نکیرین جو مرن تو بعد اٹھائی سن، ہک بوتے قدہ چارو سن، نکیرین جو مرن تو بعد اٹھائی سن، ہک بوتے قدہ چارو سن، اتھے باطل دی سنوائی کائی نہیں، حق سچ تے بس تکرارو سن، جنہ لڑ پھد لے ان سچیاں دے، اتھے انہ دے بیڑے پارو سن، جنہ دامن بغض علی نال رکھیا ہے، ہر دور اچ بھیر خوارو سن۔ میرے ادب دا سفر شروع پیا ہوندا ہے، کرو دامن کان دعائے۔ استاد محترم فلک شیر نبی صاحب، میرے ادب دا سفر شروع پہ ہوندا ہے، کرو دامن کان دعائے، میری نسبت نال تمیمی دے، میتھے ہوئیے خاص عطا ہے، لکھا دکھ مزدور غریباں دے، میرے دل دی یہ منشا ہے، میری گل کردار دا عکس ہوے، دیوے انج دا ذوق خدا ہے۔ نایاب جیا او تو حسن دا پیکر، او دے سامنے تو یا میں کے، او دے ٹھمک ٹھمک کے ٹرن دے گور، مخلوق پہ دس دیے چائے کے، تے جی میں دشت دے وچ تنہا ہرنی، ویکھے ہر پاسوں بائیں بائیں کے، ڈٹھا منظر جدن دا اکھ دامن دی، راج کدی نہیں سو ویکھیا سائیں کے۔ شاباش سیاد بہار سنیندی پئیے، میرے قفس دے کھول چتالے، کڈ ڈوریاں زخمی پیراں چوں، جڑے سوئی تو دس دے نکالے، تے ادو حکم دے آئے ڈی کال نہ کر، مینوں وسر گئے اڈن دے چالے، شک پوندا ہے گزرے ساون وانگوں، اے وی نبسی قید وچالے۔ اور استاد شورا تشریف رکھ دیو، ایک ملکی کیفیت بھی ایسی، اور میری حاضری دا سٹارٹ ہے، میں استاد عابد صاحب دا شعر پڑھن لگا کہ تعظیم جندی تتی ریت کیتی، مہمان دی اپنی قسمت، تعظیم جندی تتی ریت کیتی، مہمان دی اپنی قسمت، جیڑی کربل دے صحرا وچ گونجی، آزان دی اپنی قسمت، تیرے سندا وین سیدانیاں دے زندان دی اپنی قسمت، اوے کھاڑا ہے عابد سیاست دا قرآن دی اپنی قسمت۔ وسلام۔